بسم اللہ الرحمن الرحیم۔ ابھی آپ کے سامنے حمد و نعت کے لیے تشریف لاتے ہیں محترم جناب فتح الرحمان طیب صاحب، ملک پاکستان کے عظیم نعت خوان حضرت مولانا فتح الرحمان طیب صاحب۔ کہ سوچو بول دی تے خیال بول دائے، ہر جگہ رب دا کمال بول دائے، سوچو بول دی تے خیال بول دائے، ہر جگہ رب دا کمال بول دائے، عرض و سما دی سجاوٹا دے اندر مدنی دا حسن و جمال بول دائے، جتے جتے امت صدیق بول دینے صدا اتے کفر دے سوال بول دائے، جتے جتے امت صدیق بول دینے صدا اتے کفر دے سوال بول دائے، پیار کرتے دلہ میں تو چھپے آنی دوستو، پیار کرتے دلہ میں تو چھپے آنی دوستو، کعبے اتے چڑھ کے بلال بول دائے، پیار کرتے دلہ میں تو چھپے آنی دوستو، کعبے اتے چڑھ کے بلال بول دائے، کعبے اتے چڑھ کے بلال بول دائے، اپنے بنایا نہیں جے گل بن دی، اپنے بنایا نہیں جے گل بن دی، رب دے کرم نال گل بن دی، اپنے بنایا نہیں جے گل بن دی، اپنے بنایا نہیں جے گل بن دی، رب دے کرم نال گل بن دی، اللہ دے فضل نال گل بن دی، تے قسم خدا دے، تے قسم خدا دے، اتائیوں فدا پہ بول دائے، پھر میں کیوں نہ اپنے پاک پیغمبر دیاں ناتا پڑھتا جاواں، سونا من مونا گانے آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں، سونا من مونا گانے آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں، پڑھئے سونا من مونا آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں، کائنات دے رنگ برنگ کھانے، کائنات دے رنگ برنگ کھانے، سونے دی جو روٹی تو میں بابے ماں بس لگے فلک دا چن لاگے، بس لگے فلک دا چن لاگے، سونے آقا دی پشانی تو میں بابے ماں اسا ملے جمو سکنی موالا، سونے دے ہاتھ دی سوٹی تو میں بابے ماں منو بادشاہی دے تاج لبڑ، منو بادشاہی دے تاج لبڑ، سونے آقا دے قدمات وار دیواں، سونا گاوے من مونا گاوے آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں، پڑھئے سونا من مونا گاوے آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں، کوئی ظلم دی جدوں اخیر میاں اللہ بیجیا بدر منیر میاں، کوئی ظلم دی جدوں اخیر میاں اللہ بیجیا بدر منیر میاں، خلقت رب کل جدو دور ہوئی گودی آمنہ دی نور نور ہوئی، خلقت رب کل جدو دور ہوئی گودی آمنہ دی نور نور ہوئی، اللہ دنیا تے کرم کما دیتا میر احمد دا وسا دیتا، اللہ دنیا تے کرم کما دیتا میر احمد دا وسا دیتا، اے صادق پیر امین سونا وہ سارے جگ تو ود کے حسین سونا، سونا من مونا گاوے آمینہ دا پیارا لال
صدقے واری جاواں میں پڑھیے سونا من مولا آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں بیتا گیا کا جناب نے دس دے چند چہرے داغ نے چند ترس دائے دیدار نو چند ترس دائے چند ترس دائے چند ترس دائے چند ترس دائے دیدار نو اب عید تے ویکھن یار نو اب عید تے ویکھن یار نو اُت چار نہ چن فقیر دا وہ جتے حسن گئے بدر منیر دا سونا من مولا گے آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں پر میں اپنی گل مکا لگا جی جن سینے دے اندر نبی پاک دا پیارے اللہ نو خوش کرن واسطے منو خوش کرن واسطے نہیں میرے نال دوویں ہاتھ لہرا کے جملہ پڑھ لو سونا من مولا آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں اسٹیج والے بھی سونا من مولا گے آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں پڑھیے سونا گے من مولا گے آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں جبریل گھٹوریا تلاش نو جبریل گھٹوریا تلاش نو ویکھے زمین تے نال افلاک نو او بھی پھر بھرا کے آ گیا اگے رب نو عرض سنا گیا او بھی پھر بھرا کے آ گیا اگے رب نو عرض سنا گیا سر جگ وچوں بے مثال ہے سر جگ وچوں بے مثال ہے او مائی آمنہ دا چہرہ لال ہے سونا من مولا گے آمینہ دا پیارا لال صدقے واری جاواں میں پائی رمضا اللہ اکبر سون شان مصطفیٰ شان مصطفیٰ عظمت مصطفیٰ جناب فداء الرحمان طیب صاحب آخری شعر ہاتھ لہرا کے کہنا سبحان اللہ جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب قوم پیغمبر کی جب قوم صحابہ کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی قرآن مقدس کو حدیث مقدس کو قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی نعت نبی کی پڑھتا ہوں پڑھتے پڑھتے شام ہو روشن اس عنوان سے قاسمی ہر گام ہو نعت نبی کی پڑھتا ہوں نعت نبی کی پڑھتا ہوں پڑھتے پڑھتے شام ہو روشن اس عنوان سے قاسمی ہر گام ہو نعت میں جب خوشبو نعت میں جب خوشبو حسان کی آئے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب قوم صحابہ کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی قرآن مقدس کو حدیث مقدس
کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے